بسم اللہ الرحمن الرحیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین والحبیب الذی ترجى شفاعته لکل حول من الاحوال مقتحم یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست۔ معزز و محترم ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے خیر و عافیت دے نال ہوو گے، اور میری دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہمیشہ تھانوں شاد و آباد رکھے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے جس وقت اس دنیا دے وچ قدم رکھا تو اس وقت آقا کریم علیہ السلام دے والد گرامی اس دنیا تے نہیں ہے، اور حضرت عبداللہ بن عبد المطلب جو آقا کریم علیہ السلام دے والد گرامی ہے، آقا کریم علیہ السلام دی ولادت با سعادت تو 2 مہینے پہلے اس دنیا تو کوچ کر چکے ہیں۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم مکے دے جس قبیلے دے وچ پیدا ہوئے، ایک قبیلہ پورے مکے دے وچ ادب اور احترام دی نگاہ نال ویکھا جاندا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دے والد گرامی فوت ہو چکے ہیں۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے 5 سال حضرت حلیمہ سعدیہ سلام اللہ علیہا دے کول قبیلہ بنو سعد دے وچ گزارے۔ اس تو بعد آقا کریم علیہ السلام جدو مکہ المکرمہ اپنی والدہ دے کول آئے تو گھر دے حالات اس طرح ہو چکے ہیں جو حقیقت ہے کہ اس یتیم بچے دی پرورش اور کفالت واسطے حضرت آمنہ سلام اللہ علیہا دے کول ظاہری طور تے کچھ بھی نہیں ہے، تو انہوں نے آقا کریم علیہ السلام نو نال لے کے مدینہ المنورہ دا سفر کیتا، اور اس ارادے نال کہ چونکہ اتھے رشتہ دار زیادہ ہے وہ میری کچھ مدد کر دے سیں اور میں اپنے بچے دی تربیت اور پرورش کر پاساں۔ حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا آقا کریم علیہ السلام نو نال لے کے مدینہ المنورہ آئیاں۔ نال آپ دی کلونڈی آئی، بعض نے برکہ لکھا، بعض نے ام ایمن لکھا، یا ہو سکتا ہے کہ ایک ہی عورت دے 2 نہ ہوں۔ تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم اپنی والدہ دے نال جدو مدینہ المنورہ آئے تو تقریباً 1 مہینے اتھے قیام کیتا، اور اس دوران مدینے دے جو رشتہ دار ہے انہوں نے بہت زیادہ مدد کی تھی حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا دی، اور انہوں نے تقریباً 1 مہینے تو بعد مکہ المکرمہ دا سفر کیتا۔ مدینے تو چند میل دے فاصلے تے ایک مقام ہے جس کا نام ہے ابوا، ایک چھوٹا جہا پنڈ آ۔ اس جگہ تے جدو پہنچے تو حضرت سیدہ آمنہ بیمار ہوئیاں، اور اس جگہ تے انہاں دی وفات ہو گئی۔ تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم اس بے سر و سمانی دے عالم دے وچ اپنی والدہ تو رخصت ہوئے، اور آقا کریم علیہ السلام دی ذات تے ایسا اثر پیا کہ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے کھانا پینا چھڑ دیتا۔ آقا کریم علیہ السلام دی عمر صرف 6 سال آئی کہ جدو والدہ دا سایہ بھی سر تو اٹھ گیا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم
مدینے دے جو رشتہ دار ہے اور حضرت ام ایمن، انہاں لوگوں نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو امیر قریش سردار مکہ حضرت عبد المطلب دے کول پہنچایا۔ جدو آقا کریم علیہ الصلوۃ والسلام حضرت عبد المطلب دے کول آئے تو حضرت عبد المطلب خدا رسیدہ بزرگ ہے، نہایت فیاض اور سخی ہے، دل دے بہت اچھے ہے، لوگوں دی خدمت کردے ہے، لوکاں دے اوکھے ویلے کام آندے ہیں۔ لیکن آقا کریم علیہ الصلوۃ والسلام جدو انہاں دے سامنے گئے تو انہاں دی جو محبت آئی وہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے واسطے دل دے وچ بہت زیادہ پیدا ہو گئی کہ پہلے حضرت عبداللہ جو آپ دے لاڈلے بیٹے آئے حضرت عبد المطلب دے، وہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پیدائش تو بھی 2 مہینے پہلے اس دنیا تو رخصت ہو چکے ہیں۔ ہن جدو آقا کریم علیہ الصلوۃ والسلام دی عمر صرف 6 سال ہوئی، والدہ بھی رخصت ہو گئی، تو آقا کریم علیہ الصلوۃ والسلام نو انہاں نے اپنی کفالت وچ لیا اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دا بہت زیادہ خیال کردے، ہر جگہ تے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو اپنے نال لے جاندے اور ایک لمحے واسطے بھی اپنے تو جدا نہ کر دے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم عمر کچھ سنبھلی، تھوڑا وقت گزرا، تقریباً 2 سال تو بعد جدو آقا کریم علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک صرف 8 سال ہوئی تو حضرت عبد المطلب دا بھی انتقال ہو گیا اور آقا کریم علیہ الصلوۃ والسلام ایک دفعہ پھر یتیم ہو گئے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نو آپ تو بعد حضرت عبد المطلب تو بعد حضرت زبیر اور حضرت ابی طالب نے اپنی کفالت چ لیا اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال بہت اچھا سلوک کرتے رہے۔ حضرت ابو طالب دے گھر صرف ایک بیٹا ہا، کافی عرصہ ہو چکا ہا شادی نو، لیکن ہور اولاد نہیں ہے، صرف ایک بیٹا ہا طالب نامی، جو آقا کریم علیہ الصلوۃ والسلام تو عمر دے وچ کچھ چھوٹا ہا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم جدو حضرت ابو طالب دی کفالت چائے تو حضرت ابو طالب نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو بہت زیادہ پیار دیتا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نو باپ دی شفقت ملن لگ پئی۔ حضرت سیدہ فاطمہ اسدی انہاں دے کول صرف ایک ہی بیٹا ہا، لیکن اس دے باوجود وہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نو بہت زیادہ پیار کردیاں۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نو ماں دی ممتا بھی، ماں دا پیار بھی ملنا شروع ہو گیا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم جب اس گھر دے وچ آئے، یہ مختصر جہ گھر صرف 3 افراد تے مشتمل آ، حضرت ابو طالب، انہاں دی بیوی حضرت سیدہ فاطمہ اور ایک انہاں دا بیٹا ہا۔ چوتھے آقا کریم علیہ الصلوۃ والسلام اس گھر دے نال جڑے ہیں، لیکن اس گھر دے بھی مالی حالات کچھ اچھے نہیں آئے، تو جو بھی زمانہ ہا، جس طرح دے بھی حالات آئے، اس دے وچ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے آپ نو ایڈجسٹ کیتا اور آقا کریم علیہ الصلوۃ والسلام اس ماحول دے وچ رہنا شروع کیتا۔ لیکن جدو آقا کریم علیہ الصلوۃ والسلام لڑکپن نو پہنچے تو حالات ایسے آئے کہ ایک یتیم بچے نو اپنی ضروریات پورا کرن واسطے لوکاں دی بکریاں چرانیاں پئیاں، لوکاں دی مزدوریاں کرنیاں پئیاں۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام اجرت تے لوگاں دی بکریاں چران دے، ایک بکری دا آپ نو ایک قرات معاوضہ ملدا۔ تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم صبح بکریاں کٹ دے، باہر جنگلاں دے وچ صحراواں دے وچ چلے جاندے اور سارا دن غور و فکر اور تدبر اور سوچ دے وچ گزر جاندا۔ جو ساتھی آپ دے چروائے ہوندے وہ آ کے دس دے کہ محمد صلی اللہ علیہ وسلم سارا دن آسمان نو ویکھدے رہندے یا سارا دن پہاڑاں تے بہ کے کچھ سوچدے رہندے۔ اسے سوچ و وچار دے وچ اور غور و تدبر دے وچ آقا کریم علیہ الصلوۃ والسلام دا دن گزر جاندا۔ شام ہوندی آقا کریم علیہ الصلوۃ والسلام بکریاں نو لے کے مکے آ جاندے، حضرت ابو طالب دے گھر آپ رات رہندے، صبح پھر یہ روٹین اس طرح بن جاندی۔ تو آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اس بچپن دی عمر دے وچ، لڑکپن دی عمر دے وچ ہی ایسے حالات دا سامنا کیتا کہ اگر کوہ ہمالیہ بھی ہوئے تو اس دا کلیجہ بھی پھٹ جاوے۔ لوگاں نے ویکھا کہ
گرمی دا موسم ہے، عرب دا ماحول ہے، صحرا دا علاقہ ہے، اور آقا کریم علیہ الصلوۃ والسلام ننھی عمر ہے، اور اس دے باوجود حضور دے پیراں دے وچ جُتی نہیں ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نوں لوگاں نے ویکھا کہ ننگی پیریں آقا کریم علیہ الصلوۃ والسلام بکریاں چارتے پھرتے۔ تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے بہت زیادہ پریشانیاں دا سامنا کیتا۔ جتنے دکھ، جتنیاں تکلیفاں اور جتنیاں مشکلات دا سامنا آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کیتا ہے، کسی بھی پیغمبر تے ایسی مشکلات نہیں آئیاں۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم جدو تقریباً 11-12 سال دی عمر میں پہنچے تو حضور اتنے مضبوط ہو چکے ہیں، اور آقا کریم علیہ الصلوۃ والسلام اتنا کچھ سیکھ چکے ہیں کہ حضرت ابو طالب نے 12 سال دی عمر دے وچ آقا کریم علیہ الصلوۃ والسلام نو اپنے نال ملک شام دا سفر کروایا۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام جدو ملک شام تجارت واسطے گئے تو اس دوران ہی ایک عیسائی راہبہ بحیرہ نامی اس دے گرجے دے کولو جدو گزر ہویا تو اس نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو ویکھا، باہر آیا، حضرت ابو طالب دے کولو پوچھا کہ یہ لڑکا کون ہے؟ تو حضرت ابو طالب نے دسا کہ میرا بیٹا ہے۔ تو انہیں آکھا نہیں، اس دا باپ فوت ہو چکا ہے، تسی دسو کہ تسی رشتے دے وچ اس دے کی لگ دینے۔ تو حضرت ابو طالب نے فرمایا کہ ہاں اس دا والد واقعی فوت ہو چکا ہے، میں اس دا رشتے دے وچ چاچا لگنا۔ تو اس راہب نے آکھا کہ تو شاید اس نو نہیں جاندا، اے آمن والے وقت وچ اللہ تعالیٰ دا آخری نبی ہے، اور اس نو تو واپس لے جا، اگر ملک شام دے یہودیوں نو پتہ لگ گیا تو ہو سکتا ہے کہ اس نو کوئی تکلیف نہ پہنچان۔ اور اس سے دوران ہی بعض کتب دے اندر لکھا ہے کہ اس بندے نے حضرت ابو طالب نو آکھا کہ اگر میری زندگی نے وفا کیتی اور میری زندگی دے وچ انہاں نے اعلان نبوت کیتا تو سب تو پہلے میں ہوں گا جڑے انہاں دا کے کلمہ پڑھاں گا۔ تو حضرت ابو طالب آقا کریم علیہ الصلوۃ والسلام نو واپس لے کے مکہ المکرمہ آ گئے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے جدو جوانی دی دہلیز تے قدم رکھا تو آقا کریم علیہ الصلوۃ والسلام عرب ماحول تو اور عرب ماحول دی جو رسومات آئی انہاں تو اچھی طرح واقف ہو چکے ہیں، اور آقا کریم علیہ الصلوۃ والسلام ہر چیز نو سمجھن لگ پے۔ اس دوران آقا کریم علیہ الصلوۃ والسلام دی عمر جدو 15 اور 20 دے درمیان آئی تو اس دوران آقا کریم علیہ الصلوۃ والسلام نے گھڑ سواری، تیر اندازی اور کشتی اور جو بھی عرب ماحول دے وچ اس وقت چیزاں سکھائیاں جاندیاں، آقا کریم علیہ الصلوۃ والسلام ہر چیز دے وچ ماہر ہو چکے ہیں۔ گھڑ سواری آقا کریم علیہ الصلوۃ والسلام بغیر زین تو گھوڑے تے سواری کر لیندے ہیں، اور آقا کریم علیہ الصلوۃ والسلام نے 20 سال تو پہلے یہ سارا کچھ سیکھ چکا ہا اور انہاں دے وچ مہارت حاصل کر چکے ہیں۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نو بچپن تو ہی بتاں تو نفرت آئی۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی پوری زندگی دے وچ ایک دفعہ بھی کسی بت دے سامنے جا کے کھڑے نہیں ہوئے اور نہ ہی کسی بت دا چڑھاوا کھادا۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام انہاں چیزاں تو نفرت کر دے، بچپن تو ہی اللہ تبارک و تعالیٰ نے انہاں چیزاں تو آپ نو دور رکھا۔ باقی جو کعبۃ اللہ دا طواف ہے اور حج دے جو ارکان ہے، چونکہ دین ابراہیمی دی باقیات آئی، انہاں دی جو کچھ چیزاں بچی ہوئی آئیاں تو آقا کریم علیہ الصلوۃ والسلام وہ عمل کر دے اور اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب دے کول وہ کروائے۔ باقی جو رسومات آئیاں عرب ماحول دیاں، آقا کریم علیہ الصلوۃ والسلام ہمیشہ انہاں تو گریز کیتا اور بچ کے رہے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم بزرگاں دی عزت کر دے، عزیزاں اور رشتہ داراں دے نال پیار کر دے، چھوٹے نال شفقت کر دے، ہر رشتے دا لحاظ کر دے۔ تو آقا کریم علیہ الصلوۃ والسلام پورے خاندان دی اکھ دا تارا بنے ہویا ہے۔ سارے لوگ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال پیار کر دے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے چاچے، آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پھوپھیاں اور انہاں تو ہٹ تے جڑے جو باقی رشتہ دار ہے یا جو باقی محلے دے لوگ ہیں یا جو باقی علاقے دے لوگ ہیں،
ਸਾਰੇ ਹੀ ਆਕਾ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨਾਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਦੇ, ਔਰ ਆਕਾ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਦੁੱਖ ਸੁੱਖ ਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਸ਼ਾਮਿਲ ਰਹਿੰਦੇ। ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਰਹਿਮਤ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੀ सीखी, जिस तरह आका करीम अलैहिस्सलाम ने कुश्ती करना सीखा, जिस तरह आका करीम अलैहिस्सलाम ने घुड़सवारी सीखी, इस तरह आका करीम अलैहिस्सलाम ने 20 साल की उम्र तो पहले पहले जंग भी सीखी। हुजूर नबी रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी उम्र मुबारक जो तकरीबन 20 साल के लगभग आई, तो उस मौके पर एक जंग चली आ रही है अरब के दरमियान, जंगे फुजार के नाम से। कुरैशी हजरात इस जंग का हिस्सा है और ये तकरीबन 1000 साल पुरानी जंग है, और जो आखिरी मार्का होया ये तकरीबन 3 दिन जारी रहा। जो कुरैशी सरदार है उन्होंने अपना अपना एक सिपा सलार बनाया है, एक कमानदार रहा और बाकी लोग उस दे थले उस जंग का हिस्सा है। तो आप दे कबीले दे विचों, आप दे खानदान दे विचों हज़रत ज़ुबैर जो आका करीम अलैहिस्सलाम दे चाचा है, वो आप दी फौज दे लश्कर दे कमानदार है। तो आका करीम अलैहिस्सलाम ने इन्हां दे नाल रल के जंगे फुजार दे विच हिस्सा लिया, और आका करीम अलैहिस्सलाम दी ड्यूटी आई अपने चाचा नूं और तीर अंदाज़ा नूं तीर पकड़ाना, और आका करीम अलैहिस्सलाम ने ये ड्यूटी बहुत अच्छे अंदाज दे नाल अंजाम दी। जंगे फुजार तो बाद ही हुजूर नबी रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दे वड्डे चाचा और मुरब्बी और आप दे मोहसन और आप दे दोस्त और आप दे शफीक हज़रत ज़ुबैर बिन अब्दुल मुत्तलिब दा इंतकाल हो गया। अब सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत अबू तालिब दी कफालत खास आ गए। बाकी रिश्तेदार भी आप दे नाल बहुत ज़्यादा प्यार करते हैं, आप दे चाचे, आप दी फूफियाँ, लेकिन जो ख़ास तौर पर कफालत कर रहे हैं वो हज़रत अबू तालिब है। आज की नशिस्त बस इतना ही, इंशाअल्लाह कल तो अगे शुरू करेंगे। अल्लाह तबारक व तआला हुजूर नबी रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी सच्ची पक्की मोहब्बत नसीब फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।